وسلام علی عباده الذین اصطفى الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی رسولہ الکریم وعلى آلہ واصحابہ اجمعین اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا صدق اللہ العظیم۔ حمد و ثناء اور درود و سلام دے بعد پونے 2 دا ٹائم ہو گیا ہے۔ باوجود اتنا وقت گزر جان دے جڑاں والا دے دوست لکڑ منڈی دے اندر بڑی تسلی دے نال تشریف فرما نے۔ سپیکر نو کی کر دیو یار، اگے چنگی بھلی آواز، میرے واری انج نہ کریا گا۔ تساں حضرات نو میں مبارک دینا کہ تسی الحمدللہ ثم الحمدللہ اس طرح خوش باش میرے سامنے تشریف فرماؤ، انج معلوم ہوندا ہے بھی جلسہ ہونی شروع ہویا ہے۔ اللہ تعالیٰ تہاڈے جذبے نو قبول فرمائے۔ کٹ کرو آواز، خدا دا واسطہ کٹ کرو۔ دوستو، اہل حدیث یوتھ فورس دے نوجوان اور مرکزی جمعیت اہل حدیث دے بزرگ صاحبان جڑاں والا دی جماعت نو میں مبارک دینا کہ کانفرنس انتہائی کامیاب ہے۔ انشاءاللہ الرحمن آئندہ سال اس تو بھی زیادہ کامیاب ہوئے گی، کہو انشاءاللہ۔ سب تو پہلے ایک دو باتاں انتظامیہ دے نال کرنیاں نے۔ میرے دوستاں نے دسیا ہے کہ اساں انتظامیہ اگے درخواست پیش کیتی کہ فلاں کام شہر دے اندر غلط ہو رہا ہے، جیڑا کہ نہیں ہونا چاہیے۔ انتظامیہ نے تعاون کرن دی بجائے چنگے رہو گے، اللہ دی قسمیں بڑے ہی چنگے رہو۔ اے گل میں قسم چوک کے آکھی، ساڈے نال سیٹ رہا کرو، جے نہیں سمجھ آئی تے وچوں وچ ساڈے نال سیٹنگ رکھیا کرو، نہیں کہ پھر ساڈی سیٹنگ ہی رہے دوہاں تیراں دی۔ طرح طرح دیا گلاں انتظامیہ نو مولویاں دے بارے نہیں کرنا چاہیے۔ نمبر 2، انہاں نو میں یہ بھی بات کہاں گا کہ اگر تسی پاکستان دے محافظ ہو
تے پھر تانوں جان لینا چاہیے کہ اہل حدیث دا بچہ بچہ انشاءاللہ اسلام دا محافظ ہے. اسی یہ بات ماننے ہاں، تسلیم کرنے ہاں کہ تسی پاکستان دے محافظ ہو، لیکن تانوں بھی یہ بات تسلیم کرنی چاہیے کہ اہل حدیث دا بچہ بچہ اسلام دا محافظ ہے. دوسری بات یہ ہے کہ جے تسی بے نظیر دے نوکر ہو تے اسی بدر منیر دے غلام ہو. گل دی سمجھ نہیں آئی؟ اگر انتظامیہ بے نظیر دی نوکر ہے تے اسی بدر منیر دے غلام ہاں، چے جائے کہ اسی تو انو آکھیے ساڈا فلانا کم کرو، ساڈا فلانا کم کرو. میں جڑا والا دی انتظامیہ نو کہہ رہا، چے جائے کہ میں تو انو کہاں کہ فلاں کم کر دیو، ساڈا فلاں کم کرو، ساڈا فلاں کم کرو. اور اگر تو انو کوئی کام ہوئے تو سانو دسیا کرو، اسی انشاءاللہ تو اڈا کام کریں اللہ دے فضل و کرم. اے نہیں کہ اسی مولوی ہیں صرف ختم دین والے، ختم دعا لو منجی پیڑی ٹھکا لو. نہیں، اے گل دلوں کڈ چھڈ. اسی او مولوی نہیں کہ مردہ نہایا تے او دے بھی 50 روپیے لے لے، جنازہ پڑھان دا بھی 100 روپیہ لے لیا. اسی چوڑ کمپنی نال تعلق نہیں رکھ دے. اسی نبی علیہ الصلوۃ والسلام دے نوکراں اور خادماں، کتے ہمیں پلیکھے چ نہ مارے جا جے کہ پتہ نہیں ہے بھی مولوی ٹکر پن مولوی نے. اگر تانوں کوئی کام ہوئے تے سانو دسیا کرو، اسی اس مالک دی رحمت دے نال تواڈے کام کران گے. چے جا کے تواڈے کولوں اپنے کام کروائیے تو میں انتظامیہ نو یہ بات کہاں گا، ساڈے رستے تے بھی رکاوٹ نہ پایا کرو. اسی او لوگ ہاں جنہاں دا عقیدہ ہے کہ لوگوں پوری کائنات دا داتا رب ذوالجلال ہے اور امام اعظم آمنہ دا لال ہے اور جڑا والا دے لوگوں. میں تہاڈیاں دعاواں دے نال اے بات شارجہ دے اندر، ابو ظبی دے اندر، دبئی دے اندر، اجمان دے اندر، راس الخیمہ دے اندر، باہر دے ملکاں دے اندر دس آیا ہوا. اور لوگوں ایک کوئی جماعت ہے پاکستان دے اندر بلکہ پورے جہان دے اندر جس جماعت دا عقیدہ ہے. اور لوگوں آقا بھی ایک ہے اور داتا بھی ایک ہے. آقا آمنہ دا لال، داتا رب ذوالجلال. کوئی سمجھ نہیں ہے. اور بس شیخ القرآن، شیخ القرآن نہ کہو. اے بزرگ جڑے نے نا ٹیسیاں وچ بھی انہاں میرا نعرہ ماریا سی شیخ القرآن. میں ادو بھی عرض کیتی سی کہ شیخ القرآن نے مولانا محمد حسین صاحب شیخو پور، اللہ انہوں نے لمبی زندگی دے. اچھی آمین کہو. میں تہاڈیاں دعاواں دے نال باہر دے ملکاں وچ بھی یہ کہہ آیا کہ لوگوں اہل حدیث ہو جماعت ہے جدا یہ عقیدہ ہے کہ آقا بھی ایک ہے اور داتا بھی ایک ہے. آقا آمنہ دا لال ہے تے داتا رب ذوالجلال ہے. کہو سبحان اللہ. اے دے نال نال ایک ہور بات بھی کہنا چاہنا. ایتھے ایک مولوی ہے، او دا میں نام نہیں لینا. پتہ نام کیوں نہیں لینا؟ ننکانے تو کئی بندے آئے، سمندری تو آئے، فیصل آباد تو کتاب و سنت دے پروانے آئے، ستیانے تو آئے، اینو آنے تو آئے، پھتھر آنے تو آئے، روٹی تو آئے، ادھروں آئے، ادھروں آئے. اتنا بڑا اجتماع اینے مجمع وچ میں او دا نام لواں نا، اونے میرا اج 3-4 بار نام لیا ہے کہ منظور آ رہے ہیں، منظور آ رہے ہیں. اونے جناب جمعے دے وچ 3-4 مرتبہ میرا نام لیا. او دا مقصد پتہ کی سی کہ آئے گا، آ کے میرا نام لے گا تے سارے لوگ کہن گے بلے بلے بھئی بڑا پاٹے کھائیں ہیں، بڑا پاٹے کھائیں بھئی جدا نام مولوی منظور نے لیا ہے. وہ اتنے بڑے مجمع تیرا نام لوا چوڑے تینوں تے ملہ کو نہیں جان گے، اور تینوں تے ملہ نہیں جاندا بھی ایتھے کوئی چوڑ رہندی. تیرا نام لے کے ہمیں تیرے نمبر بنا دے. تو سویرے جناب اپنی بیوی نو بھی آکھے کیوں پھر ہے تو سویرے وہ دے کول بہ کے نمبر بنائے
क्यों फिर साडा नां ते मौलवी मंजूर भी लेंदे ही, साडा नां तो जात दी कोड़ किरली छतीरा नु जपे, क्या पिद्दी का शोरबा। वो चाहता कि मेरे नंबर बन, लेकिन असी इहो जे बंदियां दा नाम लैके बोलो मजलिस पलीत करनी क्या जरूरत। और ये भी बात कहना चाहना, अगर उन्हें बहुता चाह है ना कि मैं इंज कर सकना औ कर सकना, मेरे को ए दलील है, मेरे को फलां दलील है, मेरे को फलां दलील है, तो मैं उन्हें इन्नी बात कहांगा, एक कुल साते चालिए कुरान हदीस दे विचों साबित कर दे। सवेरे 9 बजे लक्कड़ मंडी के अंदर तुहाडा सारियां दा कुल होएगा इंशाअल्लाह। ये जितने मौलवी ने कुल साते चालिए, अगर ये कुल साते चालिए साबित कर देन, असी सुबह लक्कड़ मंडी के अंदर 9 बजे कुल करांगे। क्यों भाई तैयार हो? ओए हाथ खड़े करो, लगाओ वोट करो इतने सारे है। किसी की जरूरत है कि कोई साबित करे कुल साते चालिए बोलो कुरान हदीस विचों मिल दे। ये तो मौलवियों का प्रोग्राम है कि कुल जेड़ा करेगा वो साता भी तो करेगा। भाई तवज्जो करना, कुल जेड़ा करेगा वो साता भी तो करेगा, साता जेड़ा करेगा वो 40 भी भरेगा। इन्ने चिर विच दसो होर ना कोई मरेगा ते रहिंदी खहिंदी कसर जुमेरात कढ़ी जाएगी, इन्ने चिर विच दसो 11वीं ना आएगी। ते मौलवियों का प्रोग्राम, भाई ताड़ी ना मार, ये तो मौलवियों का प्रोग्राम है। और सुनो ये भी बात मैं कहना चाहना, मौलवियों दलीलां झूठियां ना दिया करो, फोकियां दलीलां ना दिया करो। साडे हाफजाबाद ना एक मौलवी जनाब तकरीर पिया करे तो कहंदा, ओए भाभीओ तुसीं कहंदे हो कि निक्की 11वीं वड्डी 11वीं दा सबूत कोई नहीं, आओ सुनो मेरे को सबूत। मैं कहा सुभान अल्लाह किड्डा सबूत मिलन लगा। निक्की अगे मैं कहा निरी 11वीं हुण निक्की 11वीं है, वड्डी 11वीं निक्की 11वीं। अगे मैं एक घर गया ते एक बच्चा बाहर आया करो, ते मैं पूछा अब्बू किथे? कहंदा मौलवी जी निक्के अब्बू नूं बुलावां कि वड्डे अब्बू नूं बुलावां? कहंदा भाभीओ गुस्ताखो नजदियो, और जे अब्बू निक्का वड्डा हो सकता है तो 11वीं निक्की वड्डी नहीं हो सकती। उन्हें आ गया नारा तकबीर हजरत मौलाना टोनी लग गया नहीं। ये दुआ करो अल्लाह मौलवियों को हिदायत अता फरमाए, उच्ची आमीन करो। इस कौम को धोखा ना दियो। आओ मैं दावत देना चाहना वा, वक़्त जे आमना दे लाल जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दी बात मान लो, अजे भी वक़्त है। क्यों? उस मुस्तफा दे बारे रब्बे कायनात ने फरमाया वमन युतिर रसूल फकद अता अल्लाह। और दुनिया जहान दे अंदर रहने वालों, मशरक वालों, मगरब वालों, शमाल वालों, जनूब वालों, लेंदे वाले हो, चढ़दे वाले हो, दखण वाले हो, पर्वत वाले हो, अल्लाह करीम ऐलान कर रहे ने जिन्हें मेरे मुस्तफा दी बात मान लई वो समझ ले के मैं अरशां वाले खुदा दी बात मान लई। बात किदी मननी है? जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। और मेरे आका दा फरमान, मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया कुल्लु उम्मती यदखुलूनल जन्ना इल्ला मन अबा। नबी अलैहिस्सलातु वस्सलाम फरमाते ने मेरी सारी दी सारी उम्मत जन्नत दे अंदर जाएगी, मगर वो जिन्हें इनकार कर दिता वो जन्नत दे अंदर नहीं जाएगा। मेरे पैगंबर दे सहाबा ने पूछया सोहणिया वो केड़ा बदनसीब है जेड़ा जन्नत दे विच जान तो इनकार कर देगा? मेरे आका फरमाते ने जिन्हें मेरी बात मन्नी, मेरी इताअत की थी, वो जन्नत दे अंदर जाएगा, और जिन्हें मेरी नाफरमानी की थी उन्हें जन्नत विच जान तो इनकार कर दिता। पता चलिया आका दा गुस्ताख जेड़ा बोलो जन्नत विच जा सकदा, नबी पाक दा गुस्ताख जन्नत विच नहीं जा सकदा। और ये भी बात ज़हन दे विच बिठा लो, मेरे तुहाडे पीरो मुर्शद जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे बारे अल्लाह करीम ने ऐलान फरमाया फला व रब्बिका ला युमिनून। सारे नहीं बोले। क्यों भाई? जलसा सुनने का मूड है? हाथ खड़े करो जिन्हों का मूड खराब है। ठीक है, अल्लाह करे तो मूड ठीक हो जाए। हाँ जी तवज्जो करना जरा।
اور پروانے ہو تسی میں سمجھنا کہ بڑے ماشاءاللہ حشاش بشاش اور بڑے ذوق شوق دے نال تشریف فرماؤ. اللہ تہاڈی محنت نو نجات دا سبب بنا دے. رب کائنات نے اعلان فرمایا فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم. آؤ میں ترجمہ نوے لفظاں دے اندر کراں, نواں ترجمہ سننا توجہ دے نال. رب کائنات نے فرمایا اے میرے پیارے محبوب جیڑا تینو امام اعظم نہیں مندا میں عرشاں والا اونوں مومن ہی نہیں مندا. امام اعظم کون؟ محمد. اچھی کہو اچھی صلی اللہ ہو. اور میں اے بات بھی کہہ دیاں اے مولوی جیڑا سانو بڑیاں گالاں کردا نا کہ اہل حدیث اس طرح تے اس طرح تے یہ تے وہ, جلسے دے صدر نے میرے بزرگ محترم حافظ عبداللطیف صاحب جلسے دے صدر نے صدر جلسہ دے کولوں آ کے پوچھو اور جڑاں والا دے اندر ایک مسجد سی. جدو حافظ صاحب جڑاں والا دے اندر آئے ادو ایک مسجد. اے مولوی ٹکے ٹکے دیا گلاں کردا ہے, اے پاٹے خواہ تے پھنے خواہ بندا ہے, میں یہ کر دیاں گا میں وہ کر دیاں گا. جدو صدر جلسہ جڑاں والا دے اندر آئے ادو ایک مسجد سی مرکزی جڑاں والا دے اندر. اوے آج 11 مسجداں میں جمعہ ہوندا ڈوب کے مر جا گٹر وچ. گل تو سمجھ نہیں آئی. اجے بھی اہل حدیثاں نو گالاں کرنا ہے. 11 مسجداں میں جمعہ ہوندا ہے اجے کہنا اہل حدیث جھوٹے نے. ایک مسجد تو 11 مسجداں جمعہ تے سچا پاٹے خان. کمال ہے بھائی. وہ تھا کہ واہ محمد خانہ واہ محمد خانہ 5 دی ککڑی 50 جرمانہ. کمال ہو گئی یار. اگے جی وہابی جھوٹے نے. اور جدو حافظ صاحب جڑاں والے آئے ایک مسجد جڑاں والے آج 11 مسجداں جمعہ ہوندا ہے کنیاں مسجداں چ تے کتے مولوی اے نہ جمعہ ہی کہہ دے پھر 11ویں ثابت ہوئی کہ نا انہیں اللہ دی اطاعت کی تھی. سن لو ذرا, جنہیں آمنہ دے لال دی نافرمانی کی تھی انہیں اللہ دی نافرمانی کی تھی. وَمُحَمَّدٌ فَرْقٌ بَيْنَ النَّاسِ. آمنہ دے لال لوکاں دے اندر فرق کرنے والے نے, حق اور باطل دے درمیان, سچ اور جھوٹ دے درمیان, توحید اور شرک دے درمیان, سنت اور بدعت دے درمیان, میرے دوستو شرافت اور عداوت دے درمیان, کھرے اور کھوٹے دے درمیان آمنہ دے لال فرق کرنے والے نے. اور آج تہاڈیاں دعاواں دے نال اللہ دی رحمت اور دے فضل و کرم دے نال میں نبی پاک دا ادنا جیا نوکر ہون دی حیثیت دے نال لکڑ منڈی دے اندر کھوٹا تے کھرا نتار کے جاواں گا انشاءاللہ. اور پاپیا باس کر پاپیا سننا ذرا. اللہ کریم نے نبی علیہ السلام دے بارے اعلان فرما دی. یار وائی پاک کرو کیوں بدان دو. میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے بارے رب ذوالجلال نے فرمایا وما آتاکم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا واتقوا اللہ. رب ذوالجلال فرماندے نے جیڑی چیز میرا رسول تانوں عطا کردا ہے وہ چیز لے لو, اور جدے تو میرا نبی روکدا ہے رک جاؤ. واتقوا اللہ, اللہ تو ڈر جاؤ. جو چیز نبی پاک دین اونوں قبول کرو. میرے تیرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اتنے پیارے اتنے اعلیٰ کہ آپ دی ہر بات مننی فرض ہے. اور تاں ہی تے میں آکھیا مصطفیٰ دے بارے میں جگہ جگہ تے کہہ رہا صدقے تے قربان جاواں لاکھ لاکھ درود سلام تینو. کہو سبحان اللہ. پھر کہو لاکھ لاکھ درود سلام تینو تے سونا نام محمد صدان والے. یہ ہے ساڈا پیر محمد صلی اللہ علیہ وسلم. لاکھ لاکھ
درود سلام تینوں تے سونا نام محمد صدان والے سارے نبیاں تو پیچھے آن والے جنت وچ سب تو پہلے جان والے تیرے شان دی نہیں حد کوئی لقب امام اعظم دا پان والے لکڑ منڈی وچ آ غلام تیرے دشمناں دے چھوٹے لان والے آواز کر دو سنو کی آندے ہو تم واپی ایک نعرہ مارا کرو انج لگتا جی پتہ نہیں حال ہوئے توجہ کرو ذرا میرے تواڈے پیر و مرشد جناب محمد کہو صلی اللہ علیہ وسلم دے بارے میں جگہ جگہ تے کہنا ہے لیکن اج جڑاں والیاں واسطے جڑاں والا تے دوستاں واسطے خصوصی لکڑ منڈی دے اندر خصوصی کہہ رہے ہیں لاکھ لاکھ درود سلام تینوں تے سونا نام محمد صدان والے سارے نبیاں تو پیچھے آن والے جنت وچ سب تو پہلے جان والے تیرے شان دی نہیں حد کوئی لقب امام اعظم دا پان والے لکڑ منڈی وچ آ غلام تیرے دشمناں دے موچے پان والے جیڑا میں نہ اڑا دیا جیڑا نبی پاک دی توہین کرے بولو جنت جا سکدا آؤ اجے بھی میں دعوت دے رہا ہوں اجے بھی دعوت اللہ کریم نے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا محبوبہ اعلان کر دیو اپنی زبان وچوں قل ان کنتم تحبون اللہ کہو سبحان اللہ پھر کہو قرآن جے قرآن تڑپ جاؤ جڑا والا دے لوگو رب دا قرآن خالق کائنات نے فرمایا سونیا اعلان کر دیو اپنی زبان وچوں قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوب اللہ غفور الرحیم رب دا قرآن اے میرے پیغمبر اعلان کر دیو اور دنیا دے اندر رہن والو اگر چاہتے ہو کہ اللہ ساڈے نال پیار کرے اللہ ساڈے نال محبت کرے او دا ایک کوئی سبب دے کہ فتبعونی میں محمد دی تابعداری کرو صلی اللہ یار دا آواز کٹاؤ تو کی ہے ایڈا شور پیا کچھ سمجھ نہیں آ کٹ کر دیو ایڈی آواز آ رہی سپیکر والوں نہ اصلوں 0/0 سننا ذرا میرے تواڈے پیر و مرشد جناب محمد اجے نہیں بولے صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں زبور عطا کرنی ہے پر جدو بدر منیر دیواری آئی اہل حدیثاں دے پیر دیواری آئی شیمہ دے ویر دیواری آئی کائنات دے امام دیواری آئی امام اعظم دیواری آئی قربان جاواں آقا مکے دے اندر قرآن مکے دے اندر آقا مدینے دے اندر قرآن مدینے دے اندر آقا حنین دے اندر قرآن حنین دے اندر آقا بدر دے اندر قرآن بدر دے اندر آقا احد دے اندر قرآن احد دے اندر آقا خندق دے اندر قرآن خندق دے اندر آقا خیبر دے اندر قرآن خیبر دے اندر آقا میدان دے اندر قرآن میدان دے اندر نبی پاک عائشہ دے بستر تے قرآن بھی عائشہ دے بستر تے انج سمجھو جھٹکی بولی عرض کراں اور نبی جتھے جتھے جبریل قرآن لے کے پیچھے پیچھے اے ہے میرا پیر محمد یار کہو نا صلی اللہ علیہ وسلم پھر سمجھو بات نو
آمنہ دے لال منبر دے اتے قرآن منبر دے اتے مصطفیٰ مسلے تے قرآن مسلے تے آقا مسجد نبوی دے اندر انہوں کہیں دے نے امام اعظم بولو انہوں کہیں دے نے اور تائی تے منصور ہر جگہ تے کہیں دا ہر جگہ تے اسی یہ آکھنے بدر منیر جیا اور امام نائی اور جدی ہر گل مننی فرض ہوئی ایسا اور کوئی وچ جہان نائی قسم رب دی کھا کے کہاں لوگو مصطفیٰ جیا اور انسان نائی اور چھڑو جھوٹ دے سارے پلان یارو قرآن و حدیث جیا اور بیان نائی اور جدو حلیمہ آمنہ دے لال نو لے کے ٹری ہر پاسوں مبارکہ ملیاں حتیٰ کہ آسمان دے فرشتیاں بھی مبارکہ دیتیاں اور میرا پکا یقین ہے آسمان دے فرشتے اہل حدیثان مبارکہ دیندے ہونگے اور وہابیو تو انہوں مبارک ہوئے تو سا امام اعظم منیت آمنہ دے لال نو امام اعظم کون جناب محمد یار اچھی بولو سادہ جی گل کرا سادہ جی اور یار کوئی اپنے آپ نو حنفی صدوائے سانو کی تکلیف مالکی کہلوائے سانو کی تکلیف ہے ہمبلی کہلوائے سانو کی تکلیف ہے قادری کہلوائے سانو کی تکلیف ہے کوئی اپنے آپ نو چشتی کہلوائے سانو کی تکلیف ہے رضوی صدوائے سانو کی تکلیف ہے سور وردی صدوائے سانو کی تکلیف ہے اسی اپنے آپ نو محمدی صدوانے ہیں تو انہوں کی تکلیف سیدی مرشدی محمدی سیدی مرشدی محمدی تے اگر ہن بھی کوئی آکھے اے جی نبی پاک نو نہیں مان دے تے آ میں تینوں مولوی عبد الصمد دی گل سنا دیا شاید تو وہی مان جائے عبد الصمد جٹ دیا شہر میرے ورگا جھٹکا دیا بندہ تے گل کردا میرے پیر و مرشد جناب محمد دی صلی اللہ علیہ وسلم پتہ کی آندا ہے دل کردہ صفت کرا اس پیر دی جس دی انگلی یارو چن چیر دی آج جیڑی میں گل تو سنا رہا نا یہ گل میں گجرالے سنائی ہے تے ایک نوجوان اہل حدیث ہوندہ انہیں اعلان کیتا نعرہ تکبیر مسلک اہل حدیث شیر پنجاب حضرت مولانا منصور احمد صاحب کہندہ مولوی جی ہمیں بھلے ہی رہے ہیں سانو تے ہمیں مولوی کہندے سن اے نبی پاک نو ماندے ہی نہیں تے پتہ لگا ماندے ہی تسی ہو دل کردہ صفت کرا اس پیر دی جس دی انگلی یارو چن چیر دی ایڈا نبی سونا سونا تے کمال جے دنیا دے ویچ جی دی نہیں مثال جے اور 14ویں دے چن پاوے لکھا ہون کھان ایک پاسے نبی پاک جے کھلون کھان روشنی چنہ دی ہووے کٹھی ہون نو پہنچ نہیں ہو سکدی نبی دے سون نو اور درمیانہ قد ہے سی نبی پاک دا مجلساں چو اچھا دوروں سی سے آپ دا سونی سی پہچان نبی سردار دی دوروں شکل ویکھے آسی ٹھاٹھا مار دی مولوی عبد الصمد نو اللہ پاک نے اسے پاروں جنت دے دیں کہو انشاءاللہ انج چوپ کر کے جو مولوی عبد الصمد دوزخی ہے اور اللہ دے بندے ہو اللہ انہوں ضرور جنت دے گا انشاءاللہ کہو انشاءاللہ اس بندے نے پڑھی ایک باری اور نہیں ایک کو دی اور سنا دینا رب باجوں کوئی نہیں محرم دل دے حال دا رب یارو پتھراں وی کیڑے پال دا سپ ٹھوئے ہور جو نے چیزاں موزیاں انہاں نو وی رب یارو دیندا روزیاں اور نگاہ وچ رکھ دے سب گورے کالے نو ساڈے والے کلے آ مدینے والے نو کہو سبحان اللہ
ਨਿਗਾਹ ਵਿੱਚ ਰੱਖਦਾ ਸਭ ਗੋਰੇ ਕਾਲੇ ਨੂੰ, ਸਾਡੇ ਵੱਲ ਕੱਲਿਆ ਮਦੀਨੇ ਵਾਲੇ ਨੂੰ। ਜਦੋਂ ਦਾ ਮਦੀਨੇ ਵਾਲਾ ਇੱਥੇ ਆਇਆ ਏ ਉਦੋਂ ਦਾ ਨਾ ਰੱਬ ਕੋਈ ਅਜ਼ਾਬ ਲਿਆਇਆ ਏ। ਦੁਨੀਆ ਵਿੱਚ ਆਏ ਲੱਖਾਂ ਰਸੂਲ ਨੇ, ਰੱਬ ਦੇ ਪਿਆਰੇ ਹੋਏ ਮਕਬੂਲ ਨੇ। ਵੱਖੋ ਵੱਖ ਦਰਜੇ ਪੇ ਪਾਏ ਸਭਣਾ, ਪਰ ਸਾਡੇ ਨਬੀ ਵਰਗਾ ਹੋਰ ਕੋਈ ਨਹੀਂ ਲੱਭਣਾ। ਸਾਡੇ ਨਬੀ ਦੀ ਤਾਂ ਮੁੱਕੀ ਹੋਈ ਅਖੀਰ ਜੇ, ਸਾਡਾ ਨਬੀ ਨਬੀਆਂ ਦਾ ਵੀ ਉਹ ਪੀਰ ਜੇ। ਉਹ ਜਿਹੜਾ ਨਾ ਏ ਮੰਨੇ ਬਸ ਇਹੋ ਗੱਲ ਜੇ, ਕਸਮ ਖੁਦਾ ਦੀ ਉਹ ਵੱਡਾ ਚਵਲਟ ਜੇ। ਕਿਉਂ ਠੀਕ ਹੈ? ਸਾਦਾ ਪਾਪੀਆ ਸਾਦਾ ਲਫ਼ਜ਼ਾਂ ਦੀ ਗੱਲ ਕਰਾਂ, ਸਾਦਾ ਚ और कोई प्यारे पैगंबर दी राई दे दाने दे बराबर भी तौहीन करे, चाहे अहले हदीस होए, देवबंदी होए, बरेलवी होए, हनफी शाफी मालकी हंबली होए, अज दा इमाम होए, हुक्मरान होए। और दोस्तों जेड़ा प्यारे पैगंबर दी राई दे दाने दे बराबर तौहीन करे, ओदी दुनिया भी बर्बाद आखिरत भी बर्बाद। और जो आका दी इताअत करेगा, आका दी इज्जत करेगा, आका दा एहतराम करेगा, आका दी तौकीर करेगा, मेरे नबी दी इज्जत करेगा, आका दी ताबेदारी करेगा, इंज समझो जो आमना दे लाल दा गुलाम होएगा और जन्नत च रब दा मेहमान होएगा। मैं एक जगह गया तकरीर करन ते एक बंदा कहंदा है मौलवी जी बेनजीर दे बारे कोई गल ना करे। मैं कहा तेरे नाल जम्मी है तेनू बड़ी तकलीफ है मौलवी जी बेनजीर दे बारे कोई गल ना करे। वो सारे मुल्क दा पट्ठा बहा छड़े ते इत्थे जनाब कई बेनजीर दे बारे गल सुन के ना उन्होंने बुखार चढ़ जाना, आंदा नहीं मौलवी जी सख्त गल ना करे। मैं कहा चलो थोड़ी जी नरम कर लेने। मैं गया बेनजीर जियां लखां होवन, बेनजीर जियां लखां होवन, मैं फातिमा दी जुत्ती तो वार दियां। बेनजीर जियां लखां होवन, मैं फातिमा दी जुत्ती तो वार दियां। जेकर कल्ली टकर जाए मैनू मैं फरनैल दी गोली मार दे। आंदा मौलवी जी खैर सलाह मरदी नहीं। मैं कहा जे बची रही तो तू भी बचिया रहेगा, नहीं तो तू भी नाल मर जाएगा। और बदरे मुनीर दे मरने मरिया करो, बेनजीर क्या है। और लक्कड़ मंडी बेनजीर तेरी हो जाएगी छेती चंडी। आखो इंशाअल्लाह या अल्लाह बेनजीर सुती सौ जाए। आखो आमीन। इन्ना परेशान किया है ने, इन्ना परेशान, लेकिन आओ अहले हदीसा ने सच्ची बात की है, ललकारिया है, हक बात का प्रचार किया है। अज भी मैं ऐलान कर रहा मेरे तुहाडे पीरो मुर्शद जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ऐसे सच्चे पीर ने जेड़ा भी मेरे आका दी गल मन्नेगा। जड़ा वाला दे लोगो किताबो सुन्नत दे परवाने हो, रब दा कुरान सुन लो। अल्लाह करीम ऐलान कर रहे ने व मन युतिल्लाह वर रसूल फौलाइका मल्लज़ीना अनअमल्लाहु अलैहिम मिनन नबिय्यीना वस्सिद्दीक़ीना वश्शुहदाए वस्सालिहीना व हसुन उलाइका रफ़ीक़ा। अल्लाह करीम फरमा रहे ने जेड़ा मेरी ते मेरे मुस्तफा दी गल मन्नेगा, मैं रब उन्हां लोकां दा साथ नसीब करांगा जिन्हां उत्ते मैं इनामात फरमाए। ओ इनामात याफ्ता लोग कौन ने? मिनन नबिय्यीन। एक अहले दिल ने बाबा जी समसाम कहो रहमत कमाल कर दी थी। फरमांदे ने मखलूक खुदा दी एक पासे एडा वड्डा बंदा टुर गया स्टेज खाली हो जाए। मखलूक खुदा दी एक पासे महबूब रबाना एक पासे, कहो सुभान अल्लाह। यार आके सुनते सी अहले हदीसां दे करीब ते आदरा सुन आमना दे लाल दे बारे साडे कोलों मखलूक खुदा दी
ایک پاسے محبوب ربانا، ایک پاسے او سارے جگ دی دھرتی، ایک پاسے میرا عرب سہانا، ایک پاسے او سارے جگ دی شاہی، ایک پاسے او میرا عربی ماہی، ایک پاسے پھر کہو سبحان اللہ۔ ذرا میرے پیغمبر علیہ السلام دی عظمت نو ذرا سنتے سہی، مخلوق خدا دی ایک پاسے، مخلوق خدا دی ایک پاسے محبوب ربانا، ایک پاسے اور سارے جگ دی دھرتی، ایک پاسے میرا عرب سہانا، ایک پاسے اور سارے جگ دی شاہی، ایک پاسے اور میرا مدنی ماہی، ایک پاسے آنکھوں سارے صلی اللہ ہو، یار اچھی کہو پھر کہو صلی اللہ ہو، صلی اللہ علیہ وسلم۔ میرے پیغمبر علیہ السلام دی جیڑا بھی گل منے گا، آمنہ دے لال دی جیڑا بھی بات منے گا انہوں عزتہ مل گیا۔ اور دیکھو نا اللہ کریم نے اپنی ذات دے بارے اعلان کیتا، خالق کائنات فرماندے نے سونیا تسی میرا تعارف کراؤ میں تہاڈا تعارف کراواں، تسی میریاں گلاں کرو میں تہاڈیاں گلاں کراں، تسی میری پہچان کراؤ میں تہاڈی پہچان کراواں۔ اے میرے پیارے محبوب تسی میریاں حمداں کرو میں تیریاں عظمتاں بیان کراں۔ فرمایا تسی میرا تعارف کرو، کی تعارف ہے اللہ دا؟ فرمایا سونیا میرا تعارف کراؤ، اللہ جی کی؟ فرمایا قل اعوذ برب الناس، اے تے رب ذوالجلال دا تعارف۔ ہن آمنہ دے لال دی واری آئی، اللہ کریم فرمانے نے وما ارسلناک الا کافۃ للناس، جو رب ذوالجلال نے اپنا تعارف کرایا وہو العلی العظیم۔ مصطفیٰ دی واری آئی وانک لعلی خلق عظیم، اپنی واری آئی فرمایا فان ربی غنی کریم۔ مصطفیٰ دی واری آئی انہ لقول رسول کریم، اپنی واری آئی ان اللہ بالناس لرؤوف الرحیم۔ مصطفیٰ دی واری آئی بالمؤمنین رؤوف الرحیم، اپنی واری آئی الحمدللہ رب العالمین۔ مصطفیٰ دی واری آئی وما ارسلناک الا رحمتا للعالمین۔ اور دوستو پھر سن لو ساڑی بات، اسی اللہ دی رحمت دے نال جب تک مکیے، جب تک مکائے، جب تک زمیے، جب تک سمائے، جب تک ارض و سما دا نظام قائم تے دائم رہے گا۔ گلستانہ چ گلنے، چمنستانہ پھولنے، بلبلہ چہک دیا نے، کلیاں مہک دیا نے، اسی علامہ دی للکار بن کے، یزدانی دی یلغار بن کے، پھلا دی مہکار بن کے، حیدر دی تلوار بن کے، سجے ہتھویں قرآن پکڑ کے، کھبے چ آقا دا فرمان پکڑ کے اے کہندے رہاں گے او بھی عظیم ہے، اے بھی عظیم ہے، او بھی کریم ہے، اے بھی کریم ہے، او بھی رؤوف ہے، اے بھی رؤوف ہے، او بھی رحیم ہے، اے بھی رحیم ہے، او بھی اعلیٰ ہے، اے بھی اعلیٰ ہے، او بھی بہتر ہے، اے بھی بہتر ہے۔ رب اکبر دی قسم ہے، عرشاں والا اپنی کبریائی وچ بے مثال ہے، مدینے والا اپنی صفائی وچ بے مثال ہے۔ عرشاں والا خدا دا واسطے یہ گل مکدی نہیں رہا، پتہ نہیں کی ہو جانا تو سن لو میرے تو اڈے پیرو مرشد جناب محمد کہو جیڑا کام کرنا رہا وہ تو اڈے تو ہندہ نہیں محمد او ملا نہیں بولیا صلی اللہ علیہ وسلم۔ عرش والا اپنی کبریائی دے اندر بے مثال اور مدینے والا اپنی صفائی دے اندر، مصطفائی دے اندر، صفائی دے اندر، پاکیزگی دے اندر بے مثال۔ عرش والا خالق ہون دے لحاظ نال بے مثال ہے، مدینے والا اللہ دی ساری مخلوق وچوں بے مثال ہے صلی اللہ تے میں صدقے جاواں جنہاں نے آپ صاحب مولانا جنہاں نے آمنہ دے لال دی گل منی نا آہا انہوں نے شان کیڑا ملیا؟ ہر چمن چمن ہر کلی کلی
پھر کہو مینو انج معلوم ہوتا ہوں تھی سننا نہیں چاہتے تو پھر سبحان اللہ کیوں نہیں آتے؟ ہاں ٹھیک ہے اب بہ جا ٹینڈیا توریے اور پنڈی توری بہ جا ہر چمن چمن ہر کلی کلی صدیق عمر عثمان علی ایک میرے نبی دا ہم سفر اور سونا شاد بابا ابو بکر ایک میرے نبی دا ہم سفر سونا شاد بابا ابو بکر اور جیڑا نبی نال پھر گیا گلی گلی صدیق عمر عثمان علی ایک میرے نبی دا یار پیارا ایک میرے نبی دا یار پیارا اور جدا نا سن کمب دا کفر سسارا اور سونا عمر بہادر رب دا ولی میرے بھائی سعید نے کہا بھی یہ شعر پڑھ دیو سعید اسلامی کیسٹ ہاؤس انہیں کہا بھی یہ شعر پڑھنے نے یہ فرمائش پوری کر رہا اساں کدوں یہ کہنا ہوندا ہے وہ شیعہ نال آ کر کوئی مجلس کر رہا سی نا تو ایک وچوں کہندا جی دوبارہ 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 کہندا صلوات پڑھو پاکاں دی آل تے میں پیشاب کر کے آوندا پیا انہاں نوں اس دھیانے لا دتا آپ پیشاب کرن دو اساں تے نبی پاک دی مدح کرنی ہے جیڑا ٹائم مل جائے صلی اللہ اسی تے نبی پاک دے نوکراں دے بھی نوکراں ہر چمن چمن ہر کلی کلی صدیق عمر عثمان علی ایک میرے نبی دا ہم سفر سونا شاد بابا ابو بکر اور جیڑا نبی نال پھر گیا گلی گلی صدیق عمر عثمان علی ایک میرے نبی دا یار پیارا اور جدا نا سن کمب دا کفر سسارا اور سونا عمر بہادر رب دا ولی صدیق عمر عثمان علی ایک شرم و حیا دا نسب العین عثمان پیارا ذوالنورین اور بیعت کیتی جس دی سونے علی صدیق عمر عثمان علی سونا علی بہادر شیر خدا جنوں لقب بھی ملیا اسد اللہ علی رب دا ولی نالے شیر جلی صدیق عمر عثمان علی اے چارے میرے نبی دے بیلی اور پھول گلاب نے وانگ چمبیلی اور جیڑا مندا نہیں نہ چارانو شالا پیٹ دا پھرے او گلی گلی اساں کہندے رہنا کہو انشاءاللہ آؤ اجے بھی وقت آمنہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم دا کہنا مان لو او مصطفیٰ جنہاں رب ذوالجلال نے پوری دنیا تو اعلیٰ بنایا ہے پوری کائنات تو بہتر بنایا ہے اور دیکھو میرے آقا کتنے بہتر نے جناب ابو بکر صدیق کہو رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر علیہ السلام دے بارے اعلان کر رہے نے آپ فرماندے نے سونیا میرا جی چاہندا ہے کہ اکھاں میریاں ہون چہرہ تہاڈا ہووے میں دیکھدا رہواں کیوں نہ صدیق کے بات کہندے جد رب ذوالجلال کہہ رہا ہے فرمایا والضحیٰ واللیل اذا سجا ما ودعک ربک وما قلی جڑا والا دے لوگو کون ہے امام اعظم سیرت امام اعظم کانفرنس کروان والے ہو آؤ ذرا سننا کون ہے امام اعظم جدے بارے اللہ فرما دینے والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی کون ہے امام اعظم جنہاں دے بارے اللہ کریم فرماندے نے قد نرا تقلب وجهک فی السماء تے ایک اللہ والا بولیا وہ کہندا ہے سونا چہرہ قد کاٹ بلتر بناوٹ ختم ہو گئی سونے تے سجاوٹ کسے مانے ہو جیا سونا نہیں جنیا جویں اپنی مرضی مطابق او بنیا سہپن نفاست تے پھلاں دا سہرا واہ سبحان اللہ محمد دا چہرہ مصور نے بس انتہا کر سٹی بڑی ریج دینا
نال تصویر کٹی حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا ساڈا پیر بنا کے قلم توڑ دیتا ٹھیک ہے 92 والا یہ آئی تے 96 والا لگتا میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اتنے اعلیٰ پیر نے اتنے اعلیٰ پیر اور جڑا والا دے لوگو آؤ دساں کون امام اعظم الم نشرح لک صدرک بولو پھر بولو امام اعظم دا تعارف کرا رہے ہیں امام اعظم دا الم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک امام اعظم دا تعارف کرا رہے ہیں واقعہ میرا آئی ذہن دے اندر لے آؤ سبحان الذی خدا دی قسم سننے والے کہن سبحان اللہ کیسٹ سنو کیسٹ دے وچ بار بار مولوی صاحب کہن آنکھوں آنکھوں میں اشارے ہو گئے ہم تمہارے تم ہمارے ہو گئے وہ آکھن واہ مولوی پھر شروع ہو جائے آنکھوں آنکھوں میں اشارے ہو گئے ہم تمہارے تم ہمارے ہو گئے اور کہو جی گلا کر دے ہو آؤ ساڈے کولوں بدر منیر دی عظمت سنو اور میں بات کہنا چاہنا ہوا اور مولوی ایویں اہل حدیثاں دے نال متھے نہ لایا کر قرآن ساڈے کول ہدایت تیرے کول حدیث ساڈے کول فقہ تیرے کول مکہ ساڈے کول اجمیر تیرے کول مدینہ ساڈے کول بریلی تیرے کول اوے احمد رضا تیرے کول محمد مصطفیٰ میرے کول میں ایک جگہ تے تقریر کرن گیا تے اس دن مینوں پتہ لگا بھی ایتھوں ایک جھوٹا پیر مریدنی خسکا کے لے گئے میں کہ ہوئی گل تے اہل حدیث کہنے میں کہ ہوئی گل تے اسی کہنے ہاں پھر اوتھے میں آکھیا پنگی تے فراڈی چرسی شرابی تیرا پیرے مریدنی لے کے راتوں رات ہویا تیرو تیر بولو اے ہو جے جھوٹے پیرانو اسی من دے اچھی بولو من دے اور تائی تسی کہنے اے ہو جیا پیر نہیں میری سر پیڑے اے ہو جیا تو بچ جا تے کر کچھ خیالے ساڈا پیرے محمد جیڑا آمنا دلالے صلی اللہ ہو تو میں یہ دعوت دینا چاہنا ہوا اس سونے دی ذات بھی اللہ نے اعلیٰ بنائی سونے دی بولو بات بھی اچھی بولو بات بھی نویں تو نویں مسئلے کر دینے 12 ربیع الاول نو کاموں کی دے وچ نا کوالا نے کوالی کیتی ہے تے پتہ انہاں اوتھے کی آکھیا کہن لگے اے مولوی جڑے کہندے نے نا پولیس رات اکھے تلوار نالوں تیز تے وال نالوں بریک یہ گل کوئی نہیں ایویں مولویاں کولوں بنائی ہے کہندے نے یہ کوئی گل ہے اکھے بے نظیر جڑے پل بنائے او دے وچوں 7 بساں لنگ جان تے رب کول مٹیریل مک گیا ویکھو جے تو جنت وچ گھر لینا آ لگ جا نبی دے آکھے رب دے وے گا جنت آپے نہ کر تو ظلم تے پاپے ایتھے بیٹھ صدا نہیں ہو رہنا تے میں تھوڑا جا وعدہ کیتا میں کہ جے تو جائیں گا مولویاں والے پاسے تینو پہن گے بڑے سے آپے کتے کل تے 40 ساتے نال 11ویں دا ٹیکس بھی پہن پھر تے کل ساتے 40 نکی 11ویں تے وڈی 11 کتھوں دلیلہ بنا لی دلیلہ اور یہ بھی بات کہنا چاہنا ہوا پیر عبدالقادر جیلانی کہہ دیو رحمت اللہ علیہ اچھی کہو آؤ میں لکڑ منڈی دے اندر اعلان کر رہے ہیں جڑا والا شہر دے اندر اتنا بڑا عظیم و شان اجتماع اتنی
بھرپور سیرت امام اعظم صلی اللہ علیہ وسلم کانفرنس دے اندر اپنے قائدین دی موجودگی دے اندر اتنے بڑے معزز سامعین دی موجودگی دے اندر سجے بھی اجتماع کھبے بھی اجتماع اگے بھی اجتماع پیچھے بھی اجتماع اجتماع اعلان کر رہے ہوا اگر پیر جیلانی رحمت اللہ علیہ رفع یدین دے قائل نہ ہون آمین بالجہر دے قائل نہ ہون فاتحہ خلف الامام دے قائل نہ ہون اور غنیت الطالبین لیا مولوی صاحب غنیت طالبین لیا اگر تو چیلنج میرا قبول کرے میں رات بھی ایتھے سویرے ایس ایچ او نو بلا سیال صاحب ایتھے آن گرمی نو ویکھن گل نہیں سمجھے اور مولویاں دی گرمی ویکھن نرا سیال ہی نہیں کہ ٹھنڈی روے جے نری ٹھنڈ ہوئی یرکان ہو گیا نمونیا ہو گیا مر جاؤ گے گرمی دی بھی لوڑ ہے مر گئے ہو گرمی دی بھی نرا سیال ہی نہیں چاہیے گرمی دی بھی ضرورت ہے انتظامیہ نو بلایا جائے گا جڑے کہندے نے وہابی گستاخ نے یہ نے وہ نے مولوی نو کہو غنیت الطالبین لے آئے ایتھے انتظامیہ نو بٹھائے میں غنیت الطالبین دے وچوں رفع الیدین ثابت نہ کراں آمین بالجہر ثابت نہ کراں فاتحہ خلف الامام ثابت نہ کراں میں پوری زندگی مصطفیٰ دے منبر دے اتے پیر نہیں رکھا آؤ کرو میرے یہ نرا کہنا اے گستاخ نے اے انج نے یو نے پیر جیلانی دے نا تے کھیر تسی کھاؤ تے رفع یدین بھی نہ کرو نالے گلی جگنا نالے آنے ٹڈنے ہاں کھیر بھی تسی کھاؤ تے رفع یدین بھی نہ کرو کورما چورما سورما بھی کھاؤ تے فاتحہ بھی نہ پڑھو اے کتھے لکھیا ہے پھر میرے کہنا پہندا ہے کئی لوگ مولوی بھی ہوندے ویکھو انج دے کئی لوگ مولوی بھی ہوندے ویکھو انج دے کئی لوگ مولوی بھی ہوندے ویکھو انج دے سنتاں دے باغی ویکھو کھیر نو پہ پنج دے یار بھی تسی کھاؤ پیر صاحب دی گل اسی منیے کوئی کمال ہے سکی کھیر کھان دینی کئی لوگ مولوی بھی ہوندے ویکھو انج دے کئی لوگ مولوی بھی ہوندے ویکھو انج دے سنتاں دے باغی ویکھو کھیر نو پہ پنج دے کئی لوگ مولوی بھی ہوندے ویکھو انج دے عبدالقادر دی یارویں پہ کھاندے نے رفع یدین والوں کنی کتر آندے نے بوٹیاں نو کھا جاندے شورے نو جے چھنج دے کئی لوگ بوٹیاں کھاؤ رفع یدین بھی کرو کھیر کھاؤ آمین بھی کورما کھاؤ سورت فاتحہ بھی پھر تے دل کردہ تو انہوں کوئی چوتھی ڈش بھی دے ہے تے جے تسی کھائی جاؤ تے گل نہ منو اے نہیں ہو سکتا آؤ میرے تیرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دی سنت رفع الیدین میرے آقا دی سنت اور ایسے واسطے میرے مصطفیٰ نے فرمایا اذا امن الامام فامنو جدو امام آمین آکھے تسی بھی آمین آکھیا کرو ایک اور روایت میرے پیغمبر دا فرمان اذا قال الامام غیر المغضوب علیہم والضالین فقولوا آمین فرمایا جدو امام غیر المغضوب علیہم والضالین آکھے تسی آمین آکھیا کرو جدو تسی آمین کہندے ہو آسمان دے فرشتے بھی آمین کہندے نے جدی آواز فرشتیاں دی آواز دے نال مل گئی اللہ زندگی دے سارے گناہاں نو معاف کر دیندا ہے اس واسطے میرا ویر آ اور رفع یدین بھی پیارے پیغمبر دی سنت بولو پیارے پیغمبر دی سنت سونا آپ بھی سونا سونے دا طریقہ بھی سونا تے آنا صرف پیارے پیغمبر دی ذات نو بیان نہ کریا کر آقا دی بات نو بھی بیان کریا کر سانو ذات نال بھی پیارے اچھی بولو بات نال بھی جدوں حلیمہ آمنہ دے لال نو لے کے ٹری نا دیکھو مقدر نصیبہ دیکھو آمنہ دے لال نو لے کے ٹری حلیمہ ہر پاسوں مبارکاں مل دیاں نے پیاں سجیوں مبارکاں کھبیوں مبارکاں لیندیوں مبارکاں چڑھدیوں مبارکاں ہر انسان مبارکاں پیا دیندا ہے ایتھے ہی بس نہیں حتیٰ کہ آسمان دے فرشتے بھی مبارک دیندے نے ہر پاسوں مبارکاں مل دیاں نے پیاں بڑی تو نے توقیر پائی حلیمہ کہو سبحان اللہ پھر کہو حلیمہ نو مبارکاں مل دیاں نے پیاں ہر پاسوں بڑی تو نے توقیر
پائی حلیمہ بنی تو محمد کی دائی حلیمہ بنی تو محمد کی دائی حلیمہ تو لٹ لئی خدا دی او بولو بھی کی ہو گیا جی تو لٹ لئی خدا دی اجے بھی نہیں بولے تو لٹ لئی خدا دی ساڈے گجران ایک مولوی تقریر پہ کرے جمعہ پہ پڑھائے تو جمعہ ہی کہنا ہے وہ آج ہفتہ ہے وہ آندھے آ ہو جی دور فٹے میں ہفتہ پڑھن آئے ہو پڑھائے جمعہ تے آندھے آج ہفتہ ہے وہ آندھے آ ہو جی تو انہوں نے کہنا دور فٹے میں تو بندے بیچارے پھر بھی آندھے سبحان اللہ ہے اینا مولویاں دی زیادتی لوگ جردے نے اور مولویوں اینا لوگ تو اڈا احترام تے عزت کرن لیکن تسی اس قوم نو تسی جاؤ کل ساتے چاڑیے پھر جدوں میں مر جان پھر اینا واسطے فاتحہ بھی نہ پڑھیا جے اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ السلام علیکم و علیکم مقصد کی بھئی اللہ بخش نہیں تے نہ سے اور یہ قوم تو اڈے ایڈے مرنے مرے تے تسی اس قوم دی پرواہ نہ کرو میرے توڑے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دی سنت رفع الیدین آمین پیارے پیغمبر دا آڈرے میرے دوستو فاتحہ نبی علیہ السلام دا حکم ہے میرے نبی نے فرمایا لا صلاة لمن لم یقرأ بفاتحۃ الکتاب آمنہ دلال فرما دینے جیڑا فاتحہ نہیں پڑھدا بولو دی نماز ہوندی او دی نماز ہی نہیں ہوندی اس واسطے میرے بھائیو آؤ پیارے پیغمبر دا آکھا منیے آمنہ دلال دا کہنا منیے جیڑا مصطفیٰ اتنا آلہ ہے جدے بارے ایک اہل دل نے کیا وہ کہندہ ہے تو اجے میرا محبوب نہیں ڈٹھا تے جنوں ویکھیاں چن شرماوے جے او جاوے سیر کرنوں سارا فلک سجایا جاوے اور جے او رکھے قدم زمین تے ترتی خوش ہو جاوے تے جے او کھولے ول زلفاں دے اتے راہی راہ پل جاوے واہ سونا حسن سنے دا اور جدی چال چلی نہ جاوے اے ہے ساڈا پیر محمد جنیاں عزتاں انیاں نے جدے بارے رب آکھے ورفعنا لک تے صدقے جاواں جنوں شیما لوری دے شیما لوری دے آکھے یا اللہ میرے ویر نو انیاں عزتاں دیں جیڑیاں کدے ختم نہ ہون تے قاری صاحب نے پھر ترجمہ کیتا نا دین دی لوری شیما جھولا جھلا کے یا رب اب کے لانا محمد فرما کے جھولا جھلاندی نالے منگ دی دعاواں اللہ اے دے نام لکھ دے میری آساواں مانے جوانی لمی عمر پا کے یا رب اب کے لانا محمد فرما کے میرا اے ویر ملو بڑا ہی پیارا ہے پاویں نہ مانے جمیا پھر بھی ہمارا ہے لاڈ لڈاندی ویرا چولے وچ پا کے یا رب اب کے لانا او پینا جھلاون جھولے ویرے نے پھب دے او پینا نو ویر کنے پیارے نے لگ دے شیما دا پیار دسا لوری سنا کے یا رب اب کے لانا محمد فرما کے شیما نے کہا ویرے مل نہیں لب دے منو جو ویر ملیا اے فضل نے رب دے لاڈ لڈاندی ویرا سینے نال لا کے یا رب اب کے لانا جیڑیاں پینا ربا ویران تو ترسیاں شیما دلوری سن کے اکھاں نے برسیاں اللہ اونا
نو ویر دیوی تو فضل فرما کے یا رب اب کے لانا شیما دلوری اس منظور سنائیے منظور سنائی کاری عبدالحفیظ بنائیے جڑا والا دیا لوگا سبنا پسند فرمائیے او دے جمن دا فائدہ کوئی نہیں جدے پسند نہیں آئیے حافظ صاحب ہوندے نے دعا کر دینے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین آج میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدانی شہید میڈیا سروس میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدانی شہید میڈیا سروس